صدق اللہ مولانا العظیم وبلغنا رسوله النبی الکریم الامین الرؤوف الرحیم ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما صلاۃ والسلام علیکہ سیدی یا رسول اللہ وہی کہہ سکتے ہیں جنہوں پنج دن پاک نہ سچی محبت کرو کربلا دے شہیدان دا چرچا کرو کربلا دے شہیدان دا دین نبی دی حیاتی درازے ایک کو کم رکھو اے دین نبی دی حیاتی درازے شہدائے اسلام سبزی قدر نے شہدائے اسلام سبزی قدر نے شبیر سارے شہیدان دا نازے شہدائے اسلام سبزی قدر نے شہدائے اسلام سبزی قدر نے شبیر سارے شہیدان دا نازے شبیر سارے شہیدان دا نازے گھر بار کنبا قبیلہ کوہا کے گھر بار کنبا قبیلہ کوہا کے پہاڑاں تو وٹے صدمے اٹھا کے پہاڑاں تو وڈے صدمے اٹھا کے پڑی ابن حیدر جو تلواراں تھلے پڑی ابن حیدر جو تلواراں تھلے وکھری زمانے تو اس کی نماز یہ کلام کسی کتاب تو نہیں ملنا کہ فقیر دا اپنا لکھے ہے الحمدللہ 60 منقبتاں تقریباً اہل بیت دی شان وچ لکھے ہیں جنہ چوں ایک ایو گھر بار کنبا قبیلہ کوہا کے پہاڑاں تو وڈے صدمے اٹھا کے پڑی ابن حیدر جو تلواراں تھلے پڑی ابن حیدر جو تلواراں تھلے وکھری زمانے تو اس دی نمازے جی وکھری زمانے تو اس دی نماز کرو کربلا دے شہیدان دا چرچا اے دین نبی دی حیاتی درازے اے دین نبی دی تے کی فرمایا آپ نے امام عرش مقام نے میدان کربلا میں دوتا نبی دا تے ابن علی ہاں جو آپ نے فرمایا میں آپ دی وہ الفاظ وہی عربی اشعار وہ بھی سنا وہی جو آپ نے فرمایا یہ تے ترجمہ کر رہے ہیں نا میں دوتا نبی دا تے ابن علی ہاں جو ڈٹ جائے حق تھے وہ حق دا ولی ہاں جو ڈٹ جائے حق تھے
او حق دا ولی گونجے گی دارین وچ جو ہمیشہ دارین دار دا تسنیہ دار دا معنی گھر دارین دا معنی دو گھر مطلب دو جہان اور دار نو دار کیوں کہندے نے زندگی چ پہلی مرتبہ جو سن لو دار نو دار کیوں کہندے حالانکہ عمومی طور تے گھر واسطے لفظ بیت بھی آندا ہے نا اہل بیت گھر والے آندا ہے نا تو دار دا معنی جو گھر کیتا جاندا ہے تو دار دا معنی گھر دار دا مطلب کی ہے لفظ دور وچوں نکلے عربی لفظ ہے دور دا معنی گھومنا دور دا معنی گھومنا مدار جدے گرد کوئی گھومے مدیر کسے ادارے دا مدیر انہوں کہندے نے جڑا سارے کام نو گھمائے یعنی چلائے تو دار نو دار اس واسطے کہندے نے کہ تے وچ بھی بندے دا آن جان ہوندا ہے بندہ گھر تو جاندا ہے آندا ہے کدی سبزی واسطے کدی خرید واسطے کدی فروخت واسطے کدی کاروبار واسطے کدی مہمان نوازی واسطے کدی میزبانی واسطے کدی خوشی واسطے کدی غمی واسطے گویا بندہ بھی گھومدا ہے آندا ہے جاندا ہے دار میں دوتا نبی دا تے ابن علی ہاں جو ڈٹ جائے حق تھے وہ حق دا ولی ہاں گونجے گی دارین وچ جو ہمیشہ گونجے گی دارین وچ جو ہمیشہ ابن علی دی اے ایسی آواز ابن علی دی اے ایسی یہ کربلا دا اے پیغام سمجھو یہ کربلا دا اے پیغام سمجھو ہے اہل ایمان دے نام سمجھو ہے اہل ایمان دے نام سمجھو کہ حق بولو حق تے حق بولو حق تے ہمیشہ ہی ٹھہرو کہ حق بولنا سب تو اعلیٰ اعزاز حق بولنا سب تو اعلیٰ اعزاز جنوں مصطفیٰ نے موڈیاں تے بٹھایا تے پھڑ انگلی شیر خدا نے ٹرایا جنوں شیر اقدس سی زہرا پلایا جنوں شیر اقدس سی زہرا پلایا او سارے زمانے تو ود پاک بازے او سارے زمانے تو ود پاک بازے ایک گل سن کے اللہ کریم بھی خوش ہوئے گا مصطفیٰ بھی خوش ہونگے مرتضیٰ بھی خوش ہونگے حضرت حسن مجتبہ بھی خوش ہونگے شہید کربلا بھی خوش ہونگے سیدہ فاطمہ تو زہرا بھی خوش ہونگیاں اور تمام امت اولیاء بھی خوش ہونگے جدو حسین پاک دی شان میں جاتی انجا کھانگے او سارے زمانے تو ود پاک بازے بولو ہاں او سارے زمانے یزیدہ دا دعوائے اسلام کیسا یزیدہ دا دعوائے اسلام کیسا سادات دا کی قتلام کیسا بے غیرتانے کسے موڑتے بھی بے غیرتانے کسے موڑتے بھی خون نبی دا نہ رکھیا لحاظ
کرو کربلا دے شہیدان دا چرچا اے دین نبی دی حیاتی درازے اے دین نبی دی حیاتی درازے شہداء اسلام سبزی قدر نے شہداء اسلام سبزی قدر نے شبیر سارے شہیدان دناز نہایتی واجب الاحترام علماء ذی احتشام صاحبان نسبت و قسمت احباب ذوق و محبت حاضرین و معتقدین و متوسلین و محبین و سامعین و ناظرین و جالسین السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ کافی عرصے تو بعد آپ حضرات دیس ماحول اور مسجد شریف وچ حاضری دا شرف میسر ہویا عزیزم بھائی محمد سرور صاحب اور انہ دے برادران عزیزان و احباب اور تمام حاضرین اہل محلہ مسجد نمازی انتظامیہ مؤذن خطیب امام خادم اللہ کریم سن سب نو اج دی اس حاضری وچ با مقصد کامیابی نصیب کرے اہل بیت اطہار علیہم الرضوان شہداء کرب و بلا دا ذکر اونا دی عظمت دے حوالے نہ ایمانہ دی تازگی دے پیش نظر مقصودی گفتگو کرنے دی سننے دی سمجھنے دی اپنانے دی توفیق عطا فرمائے اللہ کریم نے فرمایا وَجَعَلْنَاكُمْ شُعُوبًا وَقَبَائِلَ لِتَعَارَفُوا اللہ کریم نے فرمایا اے اولاد آدم اساں تو اڈے خاندان اور کنبے قبیلے اساں بنائے اللہ کریم فرماتا ہے تو اڈے خاندان کنبے قبیلے اساں بنائے اللہ کریم فرماتا ہے اساں بنائے کیوں لے تعارفو تاکہ تمہانوں آپس وچ ایک دوسرے دی جان پہچان ہوئے ایک دوسرے دا تعارف ہوئے ایک دوسرے دی تعریف دا پتہ چلے ان اکرمکم عند اللہ اتقاکم فرمایا تو آڈے سارے انچو اللہ کریم دے ہاں زیادہ عزت والا ہوئے جڑا زیادہ پرہیزگاری والا اوتھے عزت دا معیار جبے کبے تے دستارہ نہیں اوتھے عزت دا معیار رنگو روگن جازب نظر اکھاں نہیں اوتھے قرب دا تے عزت دا معیار گفتگو دی شیرینی نہیں لبو لہجہ دل مو لینے والا ہوئے اوتھے اے معیار نہیں اوتھے معیار ہے جڑا زیادہ تقوی والا ہے او زیادہ عزت والا ہے تقوی دا لغوی اور لفظی معنی ڈرنا جو کیتا جاندہ نا یا ایو الذین آمنوا اتقوا اللہ مومنو اللہ کو ڈرو یہ لفظی ترجمہ نہیں یہ مفہومی ترجمہ ہے تقوی دا لفظی معنی بچنا لفظی معنی بچنا جو فرمایا جاندہ نا اتقوا اللہ یہ مطلب ہے او دی ناراضگی تو بچو اللہ کریم دے روس جان تو بچو او دے قہر تو بچو او دے سزا تو بچو او دی دوری تو بچو غضب تو بچو ان اللہ علیم خبیر
بے شک اللہ کریم جاننے والا بھی یہ کی مطلب تواڈے تقوی نو جاننے والا ہے بھاویں تواڈا تقوی سرے بازار ہوے تے بھاویں پچھلی کوٹھری وچ بند کمرے چ وچ جتھے تانوں ویکھن والا کوئی نہیں اوتھے بھی اگر تقوی والا کام کرو گے نا پاکیزگی والا تے رب ان بھی جاننے والا ہے تے کہ صفت خبیر خبیر دا معنی خبر دینے والا کی مطلب اللہ تواڈے تقوی نو جاننے والا بھی ہے تے تواڈے تقوی دی تو پان والا بھی تواڈی پاک زندگی دا اظہار چرچہ رب کروان والا ہے صدیاں بیت گئیاں واقعہ کربلا جیڑا دن چڑھ دے جیڑا سورج ٹل دے جیڑی شام پہندی انہاں دے تعارف اور انہاں دی عظمت وچ اضافہ نہیں ہوندہ چلا جا رہا کہ جنہ دا تعارف خود رب العالمین کروائے حضرت امام ترمذی حدیث دیاں وڈیاں 6 کتاباں چوں ایک جامع ترمذی جدے مرتب حضرت امام ترمذی محمد بن عیسیٰ ترمذی آپ خواب دے وچ اللہ کریم دا دیدار ہویا سن لو دنیا چ رہ کے کوئی وجود اس دنیا چ رہ کے کوئی بندہ دنیاوی آنکھ نال دنیا چ رہ کے دنیاوی آنکھ نال رب نو نہ کسے ویکھے ہے نہ کوئی ویکھ سکدا یہ اصولی بات دنیا چ رہ کے دنیاوی وجود دی آنکھ نال نہ کسے رب نو ویکھے نہ کوئی ویکھ سکدا اس بات میں بھی شک نہیں کہ ساڑھے مصطفیٰ کریم نے سردیاں کھن رب دا دیدار کیتا ہے اس دنیا جو نہیں کیتا عرش عظیم تے جا کے کیتا ہے عرش اس دنیا تے شامل نہیں وہ اس دنیا تے شامل اس دنیا تے رہ کے کسے سردیاں کھن رب نو نہیں ویکھے ہاں خواب دے وچ کئیاں خوش نصیباں نو رب دا دیدار ملے ہے جویں ساڈے امام اعظم سید الامہ کاشف الغمہ امام الائمہ امام اعظم ابو حنیفہ رضی اللہ عنہ نو 100 مرتبہ خواب تے رب دا دیدار نصیب ہوئے آج بھی مدرسیاں میں جڑی عربی والی نور الازا فقہ دی کتاب مدارس درس نظامی دی نصاب چ پڑھائی جاندی ہے نا وہ دے عربی حاشیے تے موجود ہے 100 مرتبہ امام ابو حنیفہ نے خواب رب دا دیدار کیا ایڈیاں وڈیاں سعادتاں خواباں چ انہاں نوں ملدیاں جنہاں دیاں بیداریاں پاک ہوندیاں جنہاں دا جاگنا نور والا ہوندا ہے جنہاں دا کردار اور معاملات پاک صاف ہوندے نے جو خدا دی خدائی نال بھی مخلص ہوندے نے اور خدا نال بھی مخلص ہوندے نے حضرت امام ترمذی نو رب دا دیدار ملیا تے خواب وچ موقع تو فائدہ اٹھایا سمجھدار بندے موقع تو فائدہ اٹھا لیندے امام ترمذی نے اللہ کریم کو پوچھیا اللہ کریم تو دیدار تے عطا فرمایا ہے تے اللہ کریم میں نے کوئی سبق بھی پڑھن لی دس توجہ ہے آج مرید پوچھے پیر کولوں شاگرد پوچھے استاد کولوں اولاد پوچھے ماں باپ کولوں مقتدی پوچھے امام صاحب کولوں تے او دی خوش نصیبی دا اندازہ کون کر سکتا ہے جڑا رب العالمین کولوں وظیفہ پوچھے کون اندازہ کر سکتا ہے او دے وظیفے دی عظمت جو رب العالمین کولوں پوچھے جڑی بارگاہ چ وظیفے جانے کو غریب پڑھے یا امیر پڑھے مشرق پڑھے یا مغرب پڑھے شمال پڑھے یا جنوب پڑھے تحت سراج پڑھے یا عرش اولاد پڑھے جتے بھی کو پڑھے جانے دے رب دی بارگاہ وچ نے نا سچے دل نال پڑھے یا کھوٹے دل نال پڑھے سب کچھ جانے دے اوتھے بول پینے امام ترمذی نے اللہ کریم دی بارگاہ چ سبق پوچھیا تے رب العالمین نے جو فرمایا دا مفہوم ہے ترمذی جڑا وظیفہ دسن لگے ہیں یہ ہر ویلے پڑھن والا نہیں فجر دی اذان ہو جائے فجر دیاں سنتاں پڑھ لیں تے فرضاں تو پہلے سنتاں تو بعد فرضاں تو پہلے سنتاں تو بعد یہ وظیفہ پڑھنے جڑا رب العالمین نے وظیفہ حضرت امام ترمذی نو دسیا وہ وظیفہ میں پڑھ کے سنان لگا اس وظیفے تے غور کرو وہ وظیفہ جڑا اللہ کریم نے دسیا وہ دی قدر و قیمت دا لحاظ کرو اس وظیفے تو فائدہ اٹھان دی کوشش کرو وہ وظیفے دیاں فلیکساں بنا کے دکاناں مکاناں گھراں مہمان خانیاں جو رکھو مہمان
شربت دا گلاس بعد وچ پکڑے چائے دی پیالی یا کپ بعد وچ پکڑے پہلو امام ترمذی نو دسیا رب العالمین دا وظیفہ پڑھے اللہ کریم نے جڑا وظیفہ دسیا توجہ ہے اللہ کریم نے فرمایا ترمذی فجر دیاں سنتاں پڑھ لیں تے پھر پڑھنے فرداں تو پہلے وقت تو دسیا جے ایک محلے وچ فرض کیتا جے ایک محلے وچ فرض کیتا جے ایک محلے وچ 10,000 لوگ نے نا فرض کیتا جے ایک محلے وچ 10,000 لوگ نے نا تے صبح فجر دیاں سنتاں تے فرضاں دے درمیان مسجد وچ جڑا وقت ہے نا اس ویلے شاید 30-35 بندے ہوں شاید 30-35 بندے ہوں شاید کیا ہے نا شاید انہیں بندے ہوں وقت ہو دسیا سنو کربلا والے نے ذکر دے تقاضے کی یہ صرف غم سنان یا منان والی چیز نہیں جمیں کہ بڑے سونے جملے بول رہے سن حضرت صاحب کہ صبر و رضا صدق و وفا اپنانے دا نام کربلا یہ کہانی دا نام ہے کردار دا نام ہے حق دے معیار دا نام ہے حق دی گفتار دا نام ہے حق دی رفتار دا نام ہے حق دے پرچار دا نام اللہ کریم جڑا وظیفہ دسیا میں دی عربی عبارت پڑھن لگا عربی نہیں کہنا عربی کیا کہ تلفظ بھی غلط ہو گیا تو دا معنی بھی کوئی نہیں عربی نہیں عربی تو بھی بڑی گرم ہوگی لفظ عربی قرآنی لفظ عربی کی کہنا ہے عربی سادی حضور نہیں فرمان دے حب العرب علیہ الصلاة لئنی عربیون والقرآن عربیون وکلام اہل جنت عربیون وکما فرمان دے نا عرب شریف نال محبت کرو 3 وجہ تو پہلی وجہ کہ میں عربی نا دوسری وجہ قرآن عربی ہے تیسری وجہ جنتیاں دی زبان عربی ہے اور سیدی اعلیٰ حضرت امام احمد رضا خان فاضل بریلوی علیہ رحمہ نے فتاوی رضویہ وضاحت کی تھی کہ قبر دے سوال و جواب بھی عربی وچ نہیں قبر دے سوال و جواب بھی عربی وچ نہیں سریانی زبان نال ملدی جلدی کو زبان میدان حشر وچ بھی قیامت دن عربی نہیں بولی جائے گی اذا دخلوا الجنت تکلموا بالعربیہ جدو خوش نصیب جنت وچ داخل ہونگے پھر عربی زبان شروع ہوئے ہاں حدیث نکل کی تھی بکا جدو جنتی جنت وچ داخل ہونگے پھر عربی زبان شروع ہوئے کہ عربی زبان میں رب العالمین نے سبق دسے ترمذی فجر دیاں سنتاں تے فرداں وچ کار پڑھنے میں ہوں اس وظیفے تے لفظ قرآن لگا الہی بحرمت الحسن و اخیہ و جدہ و بنیہ و امہ و ابیہ نجنی من الغم الذی انا فیہ یا حی یا قیوم یا ذا الجلال والاکرام اسالک ان تحیی قلبی بنور معرفتک یا اللہ یا ارحم الراحمین یہ رب نے دسیا امام ترمذی نے دسیا حوالہ دا سن لو الدرر السنیہ علامہ زینی دہلان نے نقل فرمایا میرے کو اصل عربی کتاب موجود ہے الدرر السنیہ دا معنی چمکنے والے موتی خود بچے نقل کرتے ترجمہ سن الہی بحرمت الحسن وخیہ اے اللہ میں تیرے کو سوال کرنا حضرت جناب امام حسن دی عزت دے صدقے رب دے دسے ہوئے وظیفے دی جانداری تے شانداری ویکھو اے اللہ میں تیرے کو سوال کرنا حضرت امام حسن مجتبی دی عزت دے صدقے وَأَخِی ہے اور جناب امام حسن دے بھائی دی عزت دے صدقے وَأُمِّهِ وَأَبِيهِ جناب امام حسن دی ماں دی عزت دے صدقے
و ابی ہے اور جناب امام حسن دے باپ دی عزت دے صدقے و جدے ہی جناب امام حسن دے نانے دی عزت دے صدقے و بنی ہے اور جناب امام حسن دی اولاد دی عزت دے صدقے زیادہ گلہ تو ایک جملہ جڑا کروڑا گلہ دے پاری ہے او دی اولاد دی عظمت دا کیا کہنا او جدی امام حسن دی اولاد دی عظمت دا کیا کہنا جدی اولاد وچ ایک نام پیران دے پیر 11ویں والے پیر غوث اعظم دستگیر دا نام آتا ہے چھے واسطے کنے دسے اللہ کریم نے کنے دسے آج دی اس محفل پاک اس جلسہ پنجتن پاک دی شان دی تقریب دا پہلا سبق کے پلے بنو اللہ کریم دا نام جنی مرتبہ لینا ہے اپنے بچیاں دی تربیت دا حصہ بناؤ عام یانہ انداز وچ نہیں جدوں نام لینا نال عزت والا لقب ذکر کرنا ہے اللہ کریم اللہ تعالی اللہ قدوس اللہ جل مجدہ الکریم اللہ سبحانہ تعالی اللہ جل وعلا آنکھو انجی آنکھاں گے انشاءاللہ بچیاں بھی تربیت کرو او کیوں نبیاں کول ولیاں کول غوثاں کول کتباں کول شہیداں کول سعیداں کول جنیاں عزتاں نے نا سب دیاں سب اللہ کریم نے عطا فرمائیاں تو جن نے عزتاں دیتیاں او دی عزت دا ساتھ نال گل نال پرچار ہونا ترجمہ سنو اے اللہ میں تیرے کو سوال کرنا حضرت امام حسن دی عزت دے صدقے انہاں دے بھائی دی عزت دے صدقے انہاں دی ماں دی عزت دے صدقے انہاں دے باپ دی عزت دے صدقے انہاں دے نانے دی عزت دے صدقے انہاں دی اولاد دی عزت دے صدقے نجنی من الغم اللہ زیہ نفی ہے اے اللہ کریم میں جڑے غم چ پھس گیا اے دے وچوں مینوں تو نجات دے نجنی من الغم الذین فیہ یا حی یا قیوم اے زندگی دینے والے اور قائم رکھنے والے اسألک ان تحیی قلبی میں تیرے کل سوال کرنا کہ میرے دل نو زندہ کر دے میں تیرے کل سوال کرنا کہ میرے دل نو زندہ کر دے بے نور معرفتی کا اپنی معرفت دے نور نہ یا ذل جلال والاکرام بزرگیاں دے مالک اے عزتاں دے مالک اے اللہ اے اللہ اے اللہ یا ارحم الراحمین اے سب تو زیادہ رحم کرنے والے پایا آل محمد نے ہر شرف جمیل ہے پایا آل محمد نے ہر شرف جمیل ہے نام ان کا دو عالم میں بخشش کا وسیلہ ہے یہ سمجھ بھی آئے تھے سن بھی لبو نالے سنا بھی دیو نام ان کا دو عالم میں بخشش کا وسیلہ ہے نام ان کا دو عالم میں بخشش کا کئی لاکھ قبائل ہیں انگنت شمائل ہیں کئی لاکھ قبائل ہیں انگنت شمائل ہیں
جو سب سے نرالا ہے پنج تن کا قبیلہ ہے جڑا متفق ہے وہ بولے جنہ متفق ہے جے تھوڑا متفق ہے تے تھوڑی وعد نال جے درمیانہ متفق ہے تے درمیانی وعد نال تے جے واوا متفق ہے تے پھر واوا گھوم جاوے نام ان کا زمانے میں بخشش کا وسیلہ کئی لاکھ قبائل ہیں انگنت شمائل ہیں جو سب سے نرالا ہے پنج تن کا قبیلہ ہے پنج تن کا انہیں تھوڑے بندے بھی نہیں جے بولو گے تے مزہ آئے گا پنج تن کا جی پنج تن کا زندگی پہلی مرتبہ جی قبیلہ دا معنی سن لو جاننا چاہتے ہو لفظی اعتبار نال لغوی اعتبار نال زندگی جی پہلی مرتبہ سن لو قبیلہ دا معنی کی جڑا سمجھ دے کہ محافل پاک صرف ذوق شوق واسطے نہیں علم دے اضافے واسطے بھی نہیں صرف وہ سبحان اللہ کی تو ہی ناداں چند کلیوں پہ کنات کر گیا ورنہ گلشن میں راجے تنگیے دامہ بھی تھا اگر بیان کرنے والے اپنی ذمہ داریاں پوریاں کرن تے آج بھی سننے والے 2 گھنٹے خطاب سننے تو بعد انہیں دی معلومات میں پر نور اضافہ ہو چکے ہوتے ہیں قبیلہ لفظ قبل تو میں قبل دا معنی پہلے اگے جڑا اگے ہوگے سارے ہیں تو پہلے ہوگے قبل ان قبیلہ کسے خاندان دے اس افراد نو کہندے نے جڑا اس خاندان دی تعریف یا عزت یا عظمت دے حوالے نال اگے ہوگے قبیلہ دا معنی قبل والے لوگ اگے والے لوگ کسے خاندان دے افراد دا ذکر ہوئے تو جڑے سب تو اگے ہون او قبیلہ چیرہ مورا سیرہ لیکن الفاظ اور انہوں دے معنی جدو بندہ سکھنا شروع کر دینا تو اللہ کریم اس بندے واسطے علم دے دروازے اور کھولنا شروع کر دینا اللہ تعالیٰ ساڑھے واسطے یہ محفل ثواب دا باعث بنائے ساڑھے فوت شدگان واسطے خصوصاً بھائی سرور صاحب دی والدہ مرحومہ واسطے ثواب دا باعث بنائے ثواب دا معنی کی لفظی معنی ثواب دا مفہوم تے انپڑھ چروائی بھی جان دے ثواب دا مفہوم تے کوچوان تے رکشہ ڈرائیور بھی جان دے غریب ریڑی وان بھی جان دے نے ثواب دا مطلب کی لیکن لفظی معنی ثواب لفظ صوب چو نکلے صوب کہندے نے عربی وچ کپڑے صوب کہندے نے قرآن نے کپڑے دے یعنی لباس دے صرف 2 مقصد بیان کیتے ہیں ایک پردہ اور دوسرا زینت پردہ اور زینت لو زندگی پہلی مرتبہ ثواب دا معنی بھی سن کے پلے بن لو جدو اسی دعا مانگنے ہیں یا اللہ ساڑھے فلان فوت شدہ نو ثواب عطا کر وہ دا مطلب ہوندہ ہے یا اللہ کریم برزخ وچ پردہ پوشی بھی عطا کر زیب و زینت بھی عطا کر برزخ وچ انہوں نے پردہ پوشی بھی عطا کر زیب و زینت بھی عطا کر یہ ہے ثواب دا لغوی لفظی اعتبار نال معنی جدو ذکر ہونا دا جڑے علم دے خزانے نے عمل دے پیکر نے تے پھر کی وجہ ہے کہ انہاں دی یاد دی محفل وچ علم دا ذکر نہ ہوئے عمل دا دعوت نہ ہوئے صاف کردار دا پیغام نہ ہوئے جبکہ وہ سچی صورت والے سچی سیرت والے اعلیٰ کردار والے اعلیٰ معیار والے اعلیٰ چال والے اعلیٰ گفتار والے اللہ کریم نے انہوں دا تعارف کروایا ترمذی انج کہے کہ سارے نبی کریم بھی انہوں دا تعارف کروان دے حضور بھی انہوں دیئے گلاں سنان دے بلکہ وہ نے جنہ دیئے گلاں کرنا ہے جو میں اسی بیٹھے نا محفل پاک سجا کے اسال ثواب دی محفل پاک وچ او اممہ جی کنے خوش نصیب جنہ دی اسال ثواب لئی 5 دن پاک دے وسیلے نو زارہ بنایا
اسی جس کام واسطے بیٹھے ہیں نا ایک کام کرنے واسطے اسمان تو فرشتے اتر دے حدیث سن لو حدیث بھی عربی الفاظ بھی سن لو ان حذیفہ رضی اللہ تعالی عنہ قال قلت لأمی دعینی آتی نبی صلی اللہ علیہ وسلم وصلی مع المغربہ واسألہ ان یستغفر لی ولک قال فأتیت نبی صلی اللہ علیہ وسلم فصلیت مع المغربہ فصلى حتى صلى العشاء ثم انفتل حتى بيته فسمع صوتي فقال من هذا حذيفة قلت نعم فقال ما حاجتك غفر الله لك ولأمك إن هذا ملك لم ينزل الأرض قبل قط هذه الليلة استأذن ربه أن يسلم علي ويبشرني بأن فاطمة سيدة نساء أهل الجنة وأن الحسن والحسين سيدا شباب أهل الجنة أو كما قال النبي صلى الله عليه وسلم اس خوبصورت نعرے دا خوبصورت جواب اے حق دی ٹھنڈک دل دا چین یا حسن یا حسین یا حسن یا حسن حسین پاک دے وڈے پرا حسن عمر وچ بھی وڈے رتبے وچ بھی وڈے نمبر وچ بھی وڈے نام وچ بھی وڈے مقام وچ بھی وڈے اے سر والے سنت دی محفل نے غوث پاک اور داتا صاحب اور فرید الدین گنجے شکر دے غلاماں دی محفل نے جتے حسین پاک دا ذکر بھی کیتا جاندا ہے آپ دے بھائی حسن مجتبی دا ذکر بھی کیتا یا حسن حدیث پاک پڑھی وہ لفظ سنایا جو امام الانبیاء دے منہ چوں نکلے نے اللہ کریم اس پر نور چہرے دا دیدار بھی عطا فرمائے حضرت حذیفہ رضی اللہ عنہ سرے شام نماز عصر تو بعد اپنی ماں دی خدمت وچ آئے کہنے لگے دئینی دعی واحد مونس فعل امر حاضر دا سی گئے دعینی اما چھڑ مینوں لفظی معنی اما چھڑ مینوں یعنی امی اجازت دے لفظی معنی امی چھڑ مینوں حدیث پاک ہے نا دا ما یربیک الا ما یربیک حضور فرماتے ہیں جڑی تینوں شک وچ چیز پائی چھڑ دے وہ چیز لب جڑی تیرا شک کڈے دا ما یربیک الا ما یربیک شک والی شے چھڑ تے او شے لب جڑی تیری شک نو ختم کر تو جو ہے حضرت حذیفہ کہنے لگے امی میں نو اجازت دے آج مغرب دی نماز رسول اللہ دے پیچھے پڑھنی اسلوب تو پتہ چل دے حضرت حذیفہ دا گھر 2.5-3 میل دور سی مسجد نبی تو اچھی طرح سارا مجمع سمجھ دے پاویں لوگ پڑھے ہون یا نہ پڑھ ایک گل ہر کوئی سمجھ دے بندہ مغرب دی نماز پڑھ کے 2 میل پیدل چلے تے گھر جاندیاں نو چنگی طرح ہنیرا ہو جاندے ہے کہ نہیں وہ نماز پڑھ کے مغرب دی مسجد چوں نکل کے پاویں گھر نیڑے ہی ہوئے پھر بھی نیرا شروع ہو جاندے تے جنہیں 2 میل چلنا ہوئے پیدل مغرب تو بعد گہرے گوڑے ہنیرے چ ماواں نوں فکر ہوندی پتر ہنیرے چ گھروں باہر نہ جائے ہن ماں نوں فکر پتر ہنیرے چ دا سفر کرے گا تے پتر نے اسے ویکھیا ماں دیاں نظراں تے پتر سمجھ گیا تے نال ہی ماں نوں لالچ دتا او نیکاں دے لالچ بھی نیک ہوندے نے پاکاں دے لالچ بھی پاک ہوندے نے سچیاں دے لالچ بھی سچے ہوندے نے تے کی کہندے نے امی میں مغرب دی نماز پڑھ کے رسول اللہ دی بارگاہ سوال کراں گا ان یستغفر لی ولک میں حضور نو عرض کراں گا جی میرے واسطے تے میری ماں واسطے مغفرت دی دعا فرما دیو
ایڈیاں چنگیاں ماواں تے ایڈیاں چنگیاں اولاداں، ایڈے چنگے عقیدے، ایڈی چنگی سوچ، دعاواں منگن والے اپنے فوت شدگان واسطے، او زندہ اپنے رشتہ داراں واسطے تے فوت شدگان واسطے دعا زندیاں واسطے بھی جائز، فوت شدگان واسطے بھی جائز، دعا جائز۔ دعوت کی دیزے نا حضرت جابر نے، انہوں نے دلان حضرت جابر دی شادی بھی نئی ہوئی سی، تے جدن شادی کی تھی ہے نا وہ بیوہ عورت سی۔ حضور نے ایک سفر تو واپسی فرمایا سی جابر، شادی کے دن کی تھی حضور بیوہ عورت، تو حضور نے جو فرمایا ہوتا مطلب ہے، فرمایا کماری عورت نہ کیوں نہیں کی تھی؟ حضور میری 9 بہناں نے چھوٹیاں تے سوچیا میں بھی ایک لڑکی گھر وچ لے ماں بطور بیوی تے گھر دا نظام نہیں سدھرے گا، تجربہ کار عمر رسیدہ عورت اس واسطے منتخب کی تھی، ساڑھے نبی خوش ہو کے دعا دیتی۔ تو کہا کہ جابر نے اپنی بیوی نو دسیا نا خوش نصیب ہے تیرے واسطے مصطفیٰ نے دعا کی تھی۔ جابر دی بیوی نے کیا؟ جابر ایک گل منو گے میری؟ رسول اللہ دی روٹی پکانی ہے سان دعوت دے کے دعوت دین گے، حضور قبول فرمائی، کھانا تناول فرما کے حضور جان لگے، تے جابر دی بیوی دروازے دے نال پردے چ کھڑیاں نے، حضور جان لگے درد کیتا یا رسول اللہ صلی علینا، حضور ساڑھے تے درود پڑھ کے جائیو، ساڑھے تے درود پڑھ کے جائیو، درود بمانا دعا، درود بمانا درود رب بھی بھیج دے، فرشتے بھی پڑھ دینے، سب آلے ایمان بھی پڑھ دینے، جدو درود رب بھیجے ادو مانا رحمت نازل کرنا، جدو درود فرشتے پڑھن ادو مانا استغفار، جدو درود امتی بندے پڑھن ادو مانا نبی لی دعا کرنا۔ مطلب کی ایک جملے میں ایمان دی تازگی دی لذت حاصل کر لو، جو رب فرماندے نا صلو علیہ وسلموا تسلیما، مومنوں نبی تے درود پڑھو، تے ادھر رب اپنے نبی نے فرماندا ہے صلی علیہم، اے نبی اپنی امت تے درود پڑھو، مطلب کی امتیو تسی نبی لی دعا کرو، اے پیارے نبی تسی امت لی دعا کرو۔ پتہ چلیا دعاواں کرنا کروانا یہ رب دا حکم بھی ہے، مصطفیٰ دی سنت بھی ہے، حضور بھی امت واسطے دعا کر دینے اور امت بھی مصطفیٰ واسطے دعا کر دینے۔ حضرت حذیفہ کہندے نے میں کیا امینوں میں دعا کرواواں گا، وہ گلیاں کڈیاں سونیاں، وہ شہر کڈا پیارا، خدا جے مدینے چلے جاوے مینوں، خدا جے مدینے چلے جاوے مینوں، میں روزے تے جاواں سویرے سویرے، میں روزے تے جاواں سویرے سویرے، ادب نال پہلا سلام عرض کر کے دکھڑے سناواں سویرے سویرے، تے دکھڑے سناواں سویرے سویرے، میں سونے دے درد بن کے سوالی، میں سونے دے درد بن کے سوالی، اکھاں نال چملا میں روزے دی جالی، اکھاں نال چملا میں روزے دی جالی، دروداں تے گجرے سلاماں دی ڈالی، میں پڑھ پڑھ چڑھاواں سویرے سویرے، میں پڑھ پڑھ چڑھاواں سویرے سویرے، خدا جے مدینے چلے جاوے مینوں، میں روزے تے جاواں سویرے۔ گڈیاں پاک گلیاں، حذیفہ کہندے نے میں حضور دی بارگاہ چایا، مغرب دی نماز آپ دے پیچھے پڑھی، نمازی نماز پڑھ کے کرو کری چلے گئے معمول دے مطابق، حضور اپنے مصلی تے بیٹھے رہے، نہ اٹھے نہ میرے والے ویکھیا نہ میں نے پوچھیا تے نہ میں بولیا، انتظار کرنا حضور میرے والے ویکھنا تے پھر گل کران جڑی ماں نال وعدہ کیتی، نہ اپنے ویکھیا تے نہ میں نے پوچھیا، عشاء دی اذان ہو گئی،
نمازی آئے عشاء دی جماعت ہوئی، حضور نے نماز پڑھائی، نمازی نماز پڑھ کے چلے گئے، حضور مصلی تے بیٹھے، پیچھے میں بھی بیٹھا، نہ آپ نے پوچھیا نہ میں بولے، میں نے واہ دیر بعد انفتالہ، حضور نے اپنے گھر والے انفتال فرمایا، انفتال، فتل وچو، فتل کہندے نے بٹنا، بٹنا کسی چیز نے لپیٹنا، یعنی انفتالہ مطلب حضور نے گھر دا فاصلہ لپیٹیا، یعنی گھر داخل ہون لگے، فتبیتو، تبیتو، واحد متکلم فعل ماضی مطلق مثبت معروف، تبیتو، میں پیچھے ہو لیا، میں بھی پیچھے تر پیا، تاں آپ نے پلٹ کے فرمایا من ہازا، وہ کون ہے؟ کہتے ہیں میں یہ بھی نہیں بول لیا، تے حضور خود ہی فرمان لگے حذیفہ کل تو نام یا رسول اللہ، ہاں تے حضور نے فرمایا جنہوں گل سمجھ آ جائے نا، جویں دی سمجھ آوے سبحان اللہ اس طرح دا کہنا، فرمایا ما حاجتو کا غفر اللہ لک ولی امک، اللہ تیری اور تیری ماں دی مغفرت فرمائے کم کیا، آنی میرے دے تیرے نبی کل علم خدا نے بخشے آئے، وہ کوئی اور ہوئے گا، کسی اور دا ہوئے گا سانوں کی، کسی اور دا کوئی مردے کا دیانی دی طرح جھوٹا قاذب قذاب، جدے پلے ککھ نہیں، جدی نظر نہیں، جڑا غیب نہیں جان دو، جڑا کسی چیز دی خبر نہیں جان دا، کسی اور دا کوئی ہوئے گا سانوں کی، ساڑھا نبی تی ہوئے کل علم خدا نے بخشے آئے، او جان دے مخفی حالانوں، کوئی کون تے کس ران چل دائے، کوئی کون تے کس ران چل دائے، او تک دے سب دیاں چھالان، کوئی کون تے کس ران چل دائے، او تک دے سب دیاں سونا لگیاں توڑے نبھا جانے، ہوتے ڈبیاں خوب ترا جانے، چھتی قسمت خوب جگا جانے، اے شرف میرے لج پھالانوں، حذیفہ جس کام واسطے بیٹھے نہیں انہوں نے بولن تو بغیر، سوال تو بغیر، اظہار تو بغیر، استفسار تو بغیر، حضور نے خود ہی فرما دیتا ما حاجتہ کو غفر اللہ کا ولی امے کا، اللہ تیری اور تیری ماں دی مغفرت کرے کی کمی، وہ ہنوی نہیں بولے کیوں، مقصد کی جڑا کام سی ہوتی ہو گیا، حضور نے فرمایا ان هذا ملک لم ينزل للارض قبل قط هذه الليلة، حضور فرماتے نے بے شک فرشتہ کھڑا ہے جدوں دی دنیا بنی ہے اگے زمین تے کدی نہیں آیا، فعل مضارع تے حرف لم داخل ہو جائے تے دا معنی مضارع والا نہیں رہندا، ماضی منفی چ بدل جاتا ہے، لم ينزل للارض یہ نہیں اترا زمین پر، قبل قطو هذه الليلة آج کی رات سے پہلے یہ کبھی زمین پر نہیں آیا، وہ سنا یہ وڈی گل ہو دس سکتا ہے، وہ جڑا انہاں فرشتیاں نوں بھی جانے جڑے کدی زمین تے آئے نے، ایک گل ہو دس سکتا ہے جڑا زمین دی ساری مخلوقات تو بھی واقف، آسمانہ دے سب فرشتیاں دے چہرے تو واقف ہو، یہ میرے نبی دی شان، یہ فرشتہ کے کدی نہیں آئے ہوتے سوال دے پیدا ہوندے نا جڑا کدی نہ آئے، جے آئے تے کسے کام آیا ہونے، فضول نہیں آیا ہونے، حضور اگے کدی نہیں آتے آج کی لینا ہے، فرمایا دو کام کرنا ہے، حضور کیڑے، فرمایا ایک تینے اللہ کریم کو خصوصی اجازت لئیے میری بارگاہ حاضر ہو کے میرے تے سلام پڑھن دی، ویسے تے اگے بھی جتھے ہے نا ہوتے بھی سلام ہی پڑھ دے، لیکن آپ بارگاہ حاضر ہو کے سلام پڑھن دی اجازت لئیے، تے دوسرا وَيُبَشِّرَانِ میں نے بشارت دینا ہے بِأَنَّ فَاطِمَةَ سَيِّدَةُ نِسَاءِ اہل الجنت،
میں نے کہندہ جی تن مبارک ہوئے تو اڈی پاک بیٹی شہزادی سیدہ فاطمہ زہرا سب جنتی عورتاں دی ملک ہے، سب جنتی عورتاں دی ملک ہے۔ وَإِنَّ الْحَسَنَ وَالْحُسَيْنَ سَيِّدَ أَشْبَابِ أَهْلِ الْجَنَّةِ تے حسن حسین سب جنتی جمانہ دے سردار۔ پایا اہل محمد نے ہر شرف جمیل ہے، ٹھنڈ پہنجے کی کلیجے میں جڑا محبت نہ سنے تے سنائے تے پڑے۔ پایا اہل محمد نے وہ شرف جمیل ہے، نام ان کا دو عالم میں بخشش کا وسیلہ ہے۔ پڑھئے نام ان کا دو عالم میں، جیڑا اپنی بخشش چاند ہے، جیڑا اپنے فوت شدگان اہل ایمان بھی بخشش چاند ہے، صرف وہ بولے نام ان کا دو عالم میں بخشش کا، کئی لاکھ قبائل ہیں انگنت شمائل ہیں، جو سب سے نرالا ہے پنج تن کا قبیلہ ہے، جو سب سے نرالا ہے۔ ذکر کربلا دا خلاصہ بیان کرنے تو پہلے سیدنا داتا علی حجویری دے بوے تے لے جاواں سب نے، یہ بھی پتہ ہے سب نے کہ سیدنا داتا علی حجویری جدو 10 صدیاں پہلے جدو لاہور تشریف لے آئے سانا تے حضور داتا علی حجویری دی عمر 31 سال سی، کنی 31 سال دی عمر داتا صاحب غزنی تو لاہور ہے، لاہور دے بیچ آپ دے صرف 34 سال گزرے، کنے کل عمر ہوئی ہے 65 سال۔ اور یہ بھی سب نے پتہ ہے کہ آپ نے حجویری کیوں کہندے ہیں، جبکہ غزنی دے جس محلے وچ داتا صاحب دے ابا جی، آپ دے دادا جی، آپ دے پردادا جی، آپ دے دادا جی جڑے محلے چ رہندے سن، او دا نام ہے جلاب، غزنی دا محلہ جلاب، غزنی دے محلہ حجویر وچ داتا علی حجویری دے نانا جی دا گھر۔ انہیں ایک جملہ بولن لگا، ہم ویکھن لگا بندے کنے سمجھدار ہیں، اس خاندان نو نانکیاں دی نسبت مڈو بڑی راس ہے، اس خاندان نو نانکیاں والی نسبت مڈو بڑی راس ہے۔ جدوں داتا علی حجویری پیدا ہوئے آپ دی والدہ ماجدہ سیدہ طیبہ طاہرہ اپنے میکے گئے ہوئے سن، یعنی داتا صاحب اپنے دادا جی دے گھر نہیں پیدا ہوئے، اپنے نانا جی دے گھر پیدا ہوئے۔ تے قدرت میں نسبت نہیں پسند آگئی، آج دنیا ہوتے چرچے نے داتا علی حجویری، داتا علی حجویری، جبکہ آپ دے داد کے محلہ جلاب حجویری دی انہیں چرچے کیوں؟ اس خاندان نو نانکیاں دی نسبت مڈو راس بڑی۔ تے جو اور گل سوکھی کرنی ہے تے سن لو، پھل نوری گھرانے دا، پھل نوری گھرانے دا، سردار ولیاں دا، داتا زمانے دا، داتا زمانے دا، داتا زمانے دا، داتا زمانے دا، داتا ساڑی محفل دی قبولیت واسطے داتا صاحب دے بھی دعا لی آپ اٹھنگے، بولو داتا زمانے دا، داتا جدو پریس نہیں سن، جدو پریس نہیں سن، جدو مشینری دور نہیں سی، تیارے نہیں، سیارے نہیں، سڑکاں نہیں، جہاز نہیں، موٹرہ نہیں، اس دور تو داتا صاحب نے کتاب لکھی، او دے وچ قصیدہ لکھیا پنج تن پاک دی شان دا،
وہ دا پس منظر سنو تے قصیدہ سنو. داتا صاحب لکھ دے نے کہ وقت دا حکمران حج کرنا آیا. حاجی شاہد صاحب ماشاءاللہ حاجی صاحب نال مکہ شریف حج دے موقع دے ملاقات ہوئی. اللہ تعالیٰ سب نو بار بار نصیب کرے. پیر و مرشد دا صدقہ اللہ نے 3 حج تے 27 عمرے نصیب کیتے الحمدللہ. حج دے 3 فرض نے. حج دے جی میں وضو دے فرض ہے نے, نماز دے فرض ہے نے, اس طرح حج دے بھی فرض نے. حج دے کل بولو 3 فرض نے. حج دا ایک فرض احرام, ایک فرض ہے واحد حج دا احرام ہے جیڑا کسے میقات تو بنن دی ضرورت نہیں. مکہ شریف جیڑی بلڈنگ دی بندہ رہندہ ہے اوتھوں ہی احرام بن کے بس چ بیٹھ جائے. حج دا احرام کسے میقات تے جان دی ضرورت نہیں. مسجد عائشہ بیر علی تنیم یا جیرانہ جان دی ضرورت نہیں, یا بیر علی تے جان دی ضرورت نہیں. حج دا احرام جیڑی بلڈنگ دی بندہ رہندا ہے اوتھوں ہی احرام بنیا بس جا کے بیٹھ گیا. اے حج دا پہلا فرض. دوسرا فرض ہے 9 ذوالحج نو دن ٹلیاں میدان عرفات وچ ایک گھڑی دی گھڑی جڑا کھلو گیا ٹھہر گیا او دا حج ہو گیا. یہ حج دا وڈا فرض وقوف عرفات رکن اعظم حج. 9 ذوالحج نو دن ڈلیاں میدان عرفات میں ٹھہرنا. وہ ٹھہرنا بیٹھ کے ہو یا کھلو کے ہو حج ہو. تیسرا تے آخری فرض جدوں عرفات میں دن گزار کے زندگی دی واحد و نماز مغرب دی کہ مغرب دے ٹائم چ پڑھن دی اجازت نہیں. مغرب دی نماز مغرب دے وقت چ پڑھن دی اجازت نہیں. حرام ناجائز گناہ نہیں اجازت مغرب دی نماز مغرب دے وقت چ پڑھن دی. خبردار کسی نماز پڑھی مغرب دی. بساں لکھاں افراد بہ گئے انتظار کر دینے. اذان دی آواز بھی ہوندی تو ویسے وہ گولے بھی چھوڑ دینے انہاں دی آواز بھی ہوندی. جو ہی مغرب دا ٹائم ہوندا ہے گولیاں دی آواز ہوندی تے وہ لکھاں دا قافلہ پیدل چلنے والے پیدل, کاراں والے کاراں تے, بساں والے بساں تے, ٹرکاں والے ٹرکاں تے, سارے دے سارے ریلا تر پیندا ہے مزدلفہ والا. مزدلفہ دے کھلے آسمان تھلے رات گزاری دی. اوتھے بادشاہ بھی بیڈ تو بغیر تے فقیر بھی بیڈ تو بغیر. وہ چٹائی دے ہوتے, انہاں کنکران دے ہوتے, وہ بجری دے ہوتے, انہاں سڑکان دے ہوتے, اچھی نیمی جگہ دے ہوتے. چٹائیاں جڑیاں 4 ریال دیاں اتھے مل دیاں نے. وہ چٹائی بچھا کے اتھے رات گزار رہی ہیں. وہ رات جو گزرنی ہے فجر پڑھ کے ہون ترنا ہے شیطان نو کنکریاں مارن واسطے. جدوں کنکریاں مار لیاں تے ہون فون تے رابطہ ہوندا ہے قربانی والے نال. ہاں بھی تے قربانی ساڈی ہو گئی ہے, اجے نہیں ہوئی, اجے ٹھہرو, اجے دیر ہے. جدوں انہیں دس دیتا قربانی ہو گئی ہے ہون ٹینڈ کروا کے یا کسر کروا کے تے ہون جدوں رہائش گاہ تے آ کے یا اتھے بھی غسل خانے آنے غسل کر کے احرام اتار دیتا, عام لباس پہن لیا, ہون آرام کر کے کھا پی کے تازہ دم ہو کے ہون جڑا طواف کرنا ہے یہ حج دا تیسرا فرض. ہون جڑا طواف کرنا ہے جنہوں طواف زیارت بھی کہندے ہیں یہ تیسرا فرض ہے. یہ تیسرا توجہ کرو, میں پانچتن پاک دی شان تے داتا علی جویری دا درد کردہ قصیدہ سنان واسطے بنیاد بنی ہے. وقت دا بادشاہ آیا حج دے موقع تے طواف زیارت کرن. اس ویلے بعد سیدنا کسی حشام بن عبد الملک حج کرنا آیا. داتا صاحب فرما دینے لکھ دینے حج کرنا آیا. حج دے دوران کسی نے پوچھیا خانے کعبے دیو گوٹھ دے ہوتے راش قید ہے. کسی وزیر نے کہا تے انہوں نہیں پتا, انہوں نے کہا نہیں, انہوں نے کہا اتھے حجر اسود دے اے جڑی کعبے دے دروازے والی گوٹھے, کعبے دے دروازے والی گوٹھے. ارے بھی خوش ہو جاؤ, کعبۃ اللہ دا دروازہ ساڑھے ملک پاکستان والے پاسے. اگر کعبے کول کھلوتا کو اے جاننا چاہے نا کہ تو میرا ملک پاکستان کدھر ہے تو جدھر کعبے دا دروازہ نا ادھر پاکستان.
انشاءاللہ اس ملک نو ستے خیران کعبے دا جدر دروازہ ہے ادھر ملک پاکستان تے ایک اور نشانی طواف کر دیاں جے خیال آ جائے بھی اتھو مدینہ شریف کدھر ہے تے اللہ حضرت امام اہل سنت مجدد دین و ملت امام عاشقاں فارق حق و باطل امام شاہ احمد رضا خان فاضل بریلوی جڑا نقطہ کھولے ہیں نا فرماندے نے او جڑا مزاب رحمت ہے نا پرنالا فرماندے نے او پرنالا شرنالا کوئی نہیں او کعبے دا ہاتھ ہے ہمیں جی کعبے دا کی مطلب ہمیں کعبہ دسنا چاہتا ہے حاجیو آؤ شہنشاہ کرو لاؤ دیکھو حاجیو آؤ جڑا حج کرنا چاہتے ہو بولے حاجیو آؤ شہنشاہ کا کعبہ تو دیکھ چکے اب کعبے کا کعبہ فرمایا جدر رحمت دا پرنال ہے ادھر مدینہ شریف ہے جدر رحمت دا پرنال ہے ادھر مدینہ شریف ہے گویا کعبۃ اللہ اشارہ کر کے کہندے ہیں وہ جے رحمت دیاں چھٹاں تے رحمت دے سونے قطرے لینے نے نا تے پرنالے تھلے کھلو جو تے جے رحمت دا ٹھاٹھا مار دا سمندر ویکھنے تے ادھر کے حاجیو آؤ شہنشاہ کرو کعبہ تو دیکھ چکے اب کعبے کا کعبہ سبحان اللہ و بحمدہ سبحان اللہ العظیم کدی پورا بھی جملہ پڑھا کرو پڑھو ہاں سبحان اللہ و بحمدہ اور پتہ ہے تنوے بخاری شریف دی سب تو آخری حدیث ہے سبحان اللہ و بحمدہ سبحان اللہ العظیم حضور فرماتے ہیں کلمتان حبیبتان الی الرحمن ثقیلتان فی المیزان خفیفتان الی اللسان سبحان اللہ و بحمدہ سبحان اللہ العظیم سارے آقا فرماتے ہیں دو کلمے دو گلان دو جملے دو باتاں دو کلان دو کلمے اللہ نے بڑے پیارے لگ دینے اللہ کریم نے بڑے پیارے لگ دینے وہ تکڑی تے بڑے پارے نے زبان تے بڑے ہولے نے اللہ نے بڑے پیارے نے کہڑے سبحان اللہ و بحمدہ سبحان اللہ العظیم یہ سب تو آخری حدیث تو سب تو پہلی حدیث کڑی انما الاعمال بالنیات تو سب تو درمیان والی کیڑی بخاری شریف دی بخاری شریف دی سب تو درمیان والی کیڑی حدیث توجہ ہے دو جلدان بخاری دیا پہلی جلد دی آخری حدیث تو دوسری جلد دی پہلی حدیث آخری حدیث ہے رسول اللہ صلی اللہ علیہ وسلم اور جناب عیسیٰ علیہ السلام بین محمد صلی اللہ علیہ وسلم و عیسیٰ ابن مریم چھتوں میں کہ عیسیٰ علیہ السلام اور حضور دے درمیان 600 سال دا فاصلہ یہ درمیان والی حدیث یعنی پہلی جلد دی آخری حدیث تو دوسری جلد دی پہلی حدیث سوال ہوندے جناب عروہ بن زبیر دے حوالے دے کہ حضور نے غزوے جنت بقیدہ لڑائی ہوئی ہے کہ حضور نے بقیدہ شرکت کی تھی وہ کنے جواب دے دینے 19 غزوے جنت بنفس نفیس شرکت بھی کی تھی تو بقیدہ لڑائی بھی ہوئی اس ہاں زیادہ نہیں جنت کچھ لڑائی تو بغیر فتح ہوئی تو آخری حدیث سبحان اللہ و بحمدہ تے داتا صاحب دا نقل کردہ قصیدہ تے پنجتن پاک دی شان کربلا والیاں دا ذکر بادشاہ آیا حج دے موقع تے طواف زیارت کرن کون حشام بن عبد الملک جدو لگا حجر اسود نو چومن شوق تے پیدا ہوندہ ہے نا ہر بندے دا کئی لوگ بیچارے پسلیاں تروا بیٹھے اور کئی موتاں واقع ہو چکی ہیں لوگاں نے تھلے آگا بادشاہ دو تین تکے وجہ نا تیڑے نازک طبیعت ہوندے نے وہ تکے کتھے کھاندے یہ تے غریب غربہ محنت کش مزدور لوگ 100 تکے کھا کے بھی بابا فرید دا بہشتی دروازہ لنگن لئی پاہمیں 100 تکے وجہ کہنے نے بہشتی ٹاپ لیا پاہمیں 100 تکا بات گیا تو بادشاہ نے وقت بجے نا 2 تکے پیچھا کھل ہو گیا وہ وزیر کہندے نے آنا ہے اوپا کام
تے کی حکم ہے؟ بادشاہ کہندا ہے تے ممبر بچھاؤ میرے لئی، میں ممبر تے بہ کے ویکھنا حاجی طواف کر دے بڑے سونے لگ دے اللہ ویکھنا نصیب کرے، واقعی بڑے سونے لگ دے اللہ کریم بار بار ویکھنا نصیب کرے۔ کدی طواف کو حاج تو فارغ ہو گئے نا تے تیسری منزل تے اوپر بیٹھ کے نا اوتھے طواف دا منظر ویکھو اللہ سبحان اللہ و بحمدہ سبحان اللہ العظیم۔ بادشاہ ممبر تے بیٹھ کے منظر ویکھن لگ پیا، توجہ کریو ادھروں صفا پہاڑی والوں ایک سونی شکل والا نوجوان آیا، جدو اتریا نا مطاف اج بھی نیویں جگہ ہے، اتنے طواف ہوندہ ہے نا وہ نیویں جگہ ہے، حرم دے دوسرے حصے نال نیویں جگہ، کئی سیڑھیاں اتر کے جانا پہندہ، ہن تے الیکٹرانک سیڑھیاں بھی لگ گئیاں نے نا تے کئی پوڑیاں اتر کے جانا پہندہ۔ شہزادہ اترے آئے طواف کر کے تے لگا حضرت اسود نو چمن، بادشاہ ویکھن دے جدو شہزادہ لگا نا چمن تے سارے لوگ پیچھے پچھان گئے، ایک بندہ بھی حضرت اسود نے سارے پیچھے آنے والے نے درود شریف پڑھ کے ایک دو تین بوسے لے پھر درود شریف پڑھتا پیچھے آ گیا۔ بادشاہ نے کسی وزیر نے تانا ماریا تو دمشق جو آئے ہیں اینا پینڈا کر کے وقت دا حکمران ہے بادشاہ وقت ہے، ایک بوسہ حضرت اسود نے نہیں دے سکیا، ایک کڑے ملک دا بادشاہ ہے۔ پتہ ہے ایسی بادشاہ نوے کون ہے؟ پتہ سی کربلا والے حسین دا کربلا والا شہزادہ زین العابدین ہے، پتہ سی بادشاہ نوے فاتح کربلا صابر کربلا امام حسین دا شہزادہ اوسط زین العابدین پتہ سی، لیکن خفت مٹان واسطے کہندے لا عارفہ میں نہیں نسیاندہ ہو رہے کون ہے؟ قریب حضرت فرزدق کھڑے سن، ذکر کربلا کر دیا انہیں سنو گے، فرزدق امام حسین دے دوست نے تے شاعر اسلام نے، انہاں ویکھ لیا بادشاہ دے دل وچ کھوٹ بغض اہل بیت تے بادشاہ جان کے کہندے میں نہیں پہچانا، انہاں ہن سارے حاجیوں نے متوجہ کر کے نا کیا یوحناس انی لا عارفہ حاجیوں اوڑے بادشاہ نے شہزادے نو نہیں سیانیا میں سیاندا جے، سارے حاجی متوجہ ہو گئے تیرا بھلا ہوئے داسے کون ہے ایڈی سونی صورت والا، ہن اے دسن وچ کے کون فرزدق نے فل بدی ایک نہیں دو نہیں تین نہیں 24 شیراں دا قصیدہ پڑھ دیتا، فل بدی 24 شیر تے داتا صاحب نے پورا نقل کیتا ہے تے داتا صاحب دی چوکڑ دا صدقہ میں بھی پورا ہی سنان لگا، 24 شیر ترتیب نال درستگی نال اردو پنجابی تے پڑھنا اوکھا ہے، میں پھر عربی والے پڑھن لگا تے یار جیڑا قصیدہ داتا صاحب نقل کر کے خوش نے تو اسی سن کے خوش نہیں ہو گئے، وہ شان 5 دن بعد دی جڑی داتا صاحب نے نقل کی تھی 10 صدیاں پہلے، پہلا شیر پڑھن لگا ھذا الذی تعرف البتہا وتاتہ والبیت یعرفہ والحل والحرم، 24 شیران دی نشانی ہے کہ ہر شیر دے آخر جو میم ہے، اوہی میم جڑی مکے وچ، اوہی جڑی مدینے وچ، اوہی جڑی محبت وچ، اوہی جڑی محب وچ، اوہی جڑی محبوب وچ، اوہی جڑی مرشد وچ، اوہی جڑی مرید وچ، اوہی جڑی مقصود وچ، اوہی جڑی مراد وچ۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، تشریح کریے تے ایک ایک شیر پوری تقریر ہے لیکن تشریح دا ٹائم نہیں، صرف شیر پڑھاں گا ھذا الذی تعرف البتہا وتاتہ والبیت یعرفہ والحل والحرم، بادشاہ تو نہیں انہوں سیانیا اے تے ہوئی کدی رات دے وقت منہ چھپا کے مکے دی گلی چاہ جانا تے دے پیرانوں مکے دی زمین پہچانتے ہیں۔ دوسرا شیر پڑھنے لگا ھذا ابن خیر عباد اللہ کلہم ھذا تقی النقی طاہر العلم، اے اس رسول دا بیٹا جڑا رسول ساری کائنات وچ اونچی شان والے، ہر سید نو رسول دا بیٹا کہنا جائز ہے، اے اس رسول دا بیٹا ہے جڑا ساری کائنات تو افضل ہے، یہ پاک بھی ہے، صاف بھی ہے، پرہیزگار بھی ہے، نیکوکار بھی ہے، وفادار بھی ہے۔
تیسرا شعر پڑھنے لگا ھذا ابن فاطمہ ان کنت جاہلہ وبجدہ انبیاء اللہ قد ختم اے سیدہ فاطمہ تو زہرہ دا شہزادہ اے او وے جدا نانا تاجدار ختم نبوت بن کے آیا گویا پتہ چلیا تاجدار ختم نبوت دے نعرے آج دی شروع نہیں ہوئے یہ اس دور میں بھی امام زین العابدین دے سامنے بھی فرض نکلے جڑے 24 شعر پڑھے اور جو تیسرے شعر کا دوسرا مصرع ہے وَبَ جَدِّهِ انبیاء اللہ قد ختم چون یارہ والے چوتھا شعر پڑھنے لگا وَيَنْمِي إِلَى ذُرْوَةِ الْإِزْدِ الَّتِي كَسُورَتْ عَنْ نَيْلِهَا عَرَبُ الْإِسْلَامِ وَالْأَجَمْ اے اووے اے اس نبی دا شہزاد ہے اس علی دا شہزاد ہے اس حسین دا شہزاد ہے جیڑی عزت والی چوٹی تے چڑھ کے اے بیٹھے نے وہ تھے نہ کوئی عربی جا سکتا ہے نہ عجمی جا سکتا ہے تو جو ہے پنجمہ شعر پڑھنے لگا میں رات ہو قریش قال قائلھا الی مقارن ھذا ينتهي الکرم بادشاہ اس والے ساری روی زمین تے قریش قبیلہ سب دا سردار قبیلہ ہے پر اس قبیلے دا کوئی چودھری بھی ویکھے نا زین العابدین نو تے انہوں مننا پہندہ زین العابدین نو تے آکے عزتاں مک گئی جانا چھواں شعر پڑھنے لگا من جدہ دان فضل الانبیاء لہو وفضل امتہ دانت لہو الامم اے او بے جدے نانے دے سامنے سارے نبیاں رسولہ گردنہ چکا دیتی ہیں اے اوے جنہ دی امت دے سامنے سب امتان دے سار چھک گئے یعنی شک نور دجا ان نور طلعتی کشمت ینجاب ان اشراکی حد سلام ستمہ شیر پڑے بادشاہ تیرے تے حرانے افسوس ہے ان کا کی افسوس شاعر نے کیا بادشاہ میں نے تیرے تے افسوس ہے ان کا کی افسوس حیرانی تیرے تے کی حیرانی بڑی حیرت ہے کی حیرت انہیں کہ حیرت ہے جے تو نہیں ویسی جاندہ جے تو نہیں ویسی جاندہ پر جدوں شہزادہ صفا پہاڑی ولوں مطاف چترے ایدے چہرے وچ حسن دا سورج چڑھ دا ویکھ کے بھی تینوں پتہ نہیں چلیا حسین دا بیٹا اٹھواں شعر پڑھن لگا یقاد یمسکہ عرفان راحت ہی رکن الحتیم ہی نما بادشاہ او ویخ کی ویکھاں او ویخ کی ویکھاں او ویخ لوگ اجری اسود نو چم دے نے کیا ہاں تمہیں کوشش کیتی ہے کیا او ویخ ان کی ہے انہیں کیا میں نے دس کی شاعر نے کیا دوسرے لوگ حضرت اسود نو چم دینے نا جدو حسین دا پتر اگے بدیا ہے بادشاہ دل دی گل سچی کری لگدا سی نا زین العابدین حضرت اسود نو نہیں چمدا حضرت اسود زین العابدین دی ہتھاں نو چمن گیا نامہ شیر بن لگا ما یغدی حیار یغدمی محبت فما یکلم الا حین یتبسم او ویکھ زین العابدین دیاں نظراں نیویاں ہاں نظر آ رہی ہیں تے سارے حاجیاں دیاں نظراں نیویاں بادشاہ کہندا ہاں یہ گل صحیح ہے شاعر کہندا فرق میرے کول پوچھ کہ دس انہیں کہ زین العابدین دیاں نظراں جھکیاں نے اللہ کریم دی عزت و جلالت شان دی وجہ تو تے باقی حاجیاں دیاں نظراں جھکیاں نے حسین دے پتر دی عظمت و بزرگی دی وجہ فی کفہی خضران ریہو قدبک فی کف اربعین امانینہی وشیم اس ویلے حضرت زین العابدین دے ہاتھ وچ وانس دی لکڑی دی چھڑی سی ساڑھے آقا دی سنت نے ہاتھ وچ چھڑی رکھنا حضور دے نامات میں کو نام ہے صاحب القدیب ڈنڈے والے نبی سوٹے والے نبی تلوار والے نبی یہ قدیب دا معنی حضرت زین العابدین دے ہاتھ وچ سی وانس دی چھڑی تے شاعر نے ویکھیا بادشاہ دے ہاتھ وچ جڑی سوٹی ہے نا انہوں سونے چاندی تے ہیرے موتیاں دے جڑاؤ ہوئے ہیں تے شاعر نے نا بادشاہ دی سوٹی دی نفی نہیں کی تھی شہزادے دی چھڑی دی شان انج بیان کی تھی کہ بادشاہ دی سونے چاندی دے کوکیاں والی چھڑی دی آپ پہ نفی ہو گئی شاعر کہندہ بادشاہ اے وانس دی لکڑی پہلے عام سی جدو حسین دے پتر دے ہاتھ وچ آ گئی ہے نا تے ہونے سے لکڑی دیاں خوشبوواں 14 طبقہ پھیل گئی
مشتقۃ رسول اللہ ینعتہ طابت ناظر والخیم والشگم. ان کہتے ہیں نہیں پتا کون ہے یہ مشتق ہے رسول اللہ مشتق من ہو یہ مشتق رسول اللہ مشتق من ہو یعنی یہ رسول اللہ چو نکلے ہے. اسے بات یہ دیاں داماں بھی سونیاں نگاماں بھی سونیاں جتھے پیر رکھے ہو تھاماں بھی سونیاں. وَلَيْسَ قَوْلُكَ مَنْ هَذَا لِذَائِرِهِ الْعَرَبُ تَعْرِفُ مَنْ أَنْخَرْتَ وَالْأَجْحَمْ. 24 شیروں والے قصیدے دا 12واں شیر پڑھ رہے ہیں پھر اب دے رہ گئے وہ بھی 5-7 منٹ سمیٹاں گا میرے بات کو جو کرو. فرزدق کہندے بادشاہ تو نہیں نہ پہچانے ہیں جا نہ پہچان تیرے آکھیاں کہ میں نہیں پہچان دا یہ دی شان نہیں کٹ دی کیوں انہوں عرب بھی سارا پہچان دا ہے تے عجم بھی سارا پہچان دا. اگلے 12 شیران جو پہلا شیر پڑھن لگا ماں کلتا جدیہ غیاسن اما نفعہما یستوفیان لا یاروہما الاتم. او بیخ شہزادے دے دو میں ہاتھ زمانے دے غوث دو میں ہاتھ زمانے دے غوث پر کے ونڈ دینے تھک دی نہیں. امبل بریت بلسان فن کا سعنہ غیابت والی ملاک و ظلم. انہاں دی سخاوت عام ہے جتھے کھلوجن غریبی مک جاندی نحوست مک جاندی مشکل مک جاندی مصیبت مک جاندی آفت مک جاندی رحمتیں آ جاندی. لا یستیو جوادن بعد غایتہم ولا یدانیہ قوم و ان بادشاہ ایسے سخیدہ شہزادائی ایسے سخیدہ پوتائی ایسے سخیدہ بھتیجائی حسن دا ایسے سخیدہ بیٹائی حسین دا جتھے کھلو کے سخاوت کر جنہ ایک وری اتھے قیامت تک دنیا دا سخی کھلو نہیں سکتا. یوں بیان کرتے ہیں سنی داستان اہل بیت. توجہ ہے بے ادب گستاخ فرقے کو سنا دے اے حسن یوں بیان کرتے ہیں سنی داستان اہل بیت. اہل بیت نہیں کہنا اہل بیت قرآنی لفظ جدو کہنا اہل کہنا اہل نہیں کہنا اہل بیت. اچھا توجہ ہے فرزدق کہندہ ہے بادشاہ اتھے دنیا دا سخی کھلو ہی نہیں سکتا جتھے یہ سخاوت کر جائے. ہم الغیوس ازم عظیمت وعظیمت والاسد وشد شرا والیاس محتدم. اے میدانہ دے شیر نے اے جتھے ڈٹ جاندے نے ڈٹ جاندے نے پھر پہاڑ اپنی جگہ تو ہٹ جاندے اے ڈٹ جاندے. صاحب الخلیقات لا یکشب وادرہ بزینت حسنین حسن الخلق والشگم. آخری 8 شیرہ جو پہلا شیر صاحب الخلیقات ویک ہے یہ دے آزاد سارے کڈے نرم نرم لگ دے بولی کڈی نرم نرم. بادشاہ اے کسے تے گسے چووے نا اے کسے تے نراز ہو جان تے اگلے بندے دا دل تے نہیں ڈر دا. ان کے کیوں نہیں ڈر دا شاعر کہندہ ہے بدلہ نہیں لیندے. وہ پنجتن پاک دی شان ہے یہ بدلہ نہیں لیندے. من معاشر حبہم دین و بغضہم کفر و قربتہم من جا و موتصف. یہ دا تعلق اس معاشرے نال اس گھر نال اس قبیلے نال اس گھرانے نال جنہ دی محبت دین جنہ دا بغض کفر تے جنہ دی نزدیکی بخشش دا وسیلہ. ان ادعالو تقا قانو امتہم او قیل من خیر الارض قیلہم. کہ بادشاہ آج دے دن تو لے کے قیامت تک سنا داتا دی اجویری دے نقل کردہ قصیدے دا شیر دا ترجمہ فرزدق کہندے آج دے دن تو لے کے قیامت تک. کدی کوئی سوال کرے نا کسے کو لو کہ ساری روئے زمین تیس ویلے سب تو زیادہ افضل کون ہے بادشاہ کہندہ داتا سب تو افضل کون ہے قیل لہم یہ ہوئی سب تو افضل ہے. لا تکسر اسر بستن با من کفہم سیان ذالک ان اثرن او ان اتھم. 20واں شیر توجہ ترجمے تے غور کرو. فرزدق کہندہ بادشاہ اے ہو جے سخی نہیں کدی مال وانڈ دیا موک جائے نا انہ دی سخاوت نہیں روک دی.
جنہوں رب نے ذہن دیتا ہے نا وہ غور کرے گا اے مال بن دے ہون تے مک دے نا مال تے سخاوت نہیں رک دی بادشاہ کہندا تیریاں پچھلیاں ساریاں گلاں نال اتفاق کرنا اے دے نال میں نہیں کردا انہوں نے کہا کیوں انہوں نے کہا جدوں مال مک جانا تے سخاوت رکنی فرزدق نے کہا انہاں دی نہیں رک دی انہوں نے کہا دلیل نہ گل کرنا کیویں نہیں رک دی جدوں مال مک جانا تے سخاوت رک جانی فرزدق کہندے مال مک جائے تے انہاں دی سخاوت نہیں رک دی انہوں نے کہا کیویں انہوں نے کہا مال مک جائے تے ہاتھ چک کے دعاواں دینیاں شروع کر دیندے نے او دعاواں ایڈیاں سونیاں ہوندیاں منگدے نوں انہاں سرور ہوندا ہے او کہندے پیسے نہ دیو دعا ہی دیندے جاؤ خود بھیگ دے اور خود کہیں منگدے کا بھلا تے جو اور سوکھا کر کے سمجھنے تے پھر عارف کھڑی دے بوئے تے لے جاواں میاں صاحب کی فرما دینے ہو مالا والے سخینہ دے مالا والے سخی نہیں ہندے تے سخیاں مال نہیں ہندہ ایتھے اوتھے دوئی جہانی تے سخی کنگال نہیں تے خسم کنگال جنا دے ہومن او پکھیاں ہر ویلے تے رجیاں خسماں والیاں دے گھر تے لگے رہندے نے میل کدی یارویں دا لنگر کدی بارویں دا لنگر کدی شب برات دیاں نیازاں کدی شب قدر دے حلوے کدی شب میلاد دی نیاز اس قصیدے دے آخری 4 شعر 4 یاراں دا صدقہ جتنے سننے نے سبحان اللہ صرف وہ بولے 4 جو پہلا شعر اللہ فضلہ قدمن وشرفہ وجرا بذالک فی کل یوم مختوم بالکلم انہیں کہا انہاں دی فضیلت کل نہیں شروع ہوئی کل نہیں شروع ہوئی پچھلے ہفتے نہیں شروع ہوئی پچھلے مہینے نہیں شروع ہوئی پچھلے سال نہیں شروع ہوئی پچھلی صدی تو نہیں شروع ہوئی کدوں شروع ہوئی لکھا بوڑھ قدیم تو رب نے انہوں نے عزتاں دے سیرے دیتے مقدم بعد ذکر اللہ ذکرہم فی کل یوم مختوم بالکلم اللہ دے ذکر تو بعد انہاں دا ذکر کوئی پکھے ننگے عقیدے والا اہل بیت دے بارتے ہو جے لفظ نہ کہہ سکتا نہ سن سکتا نہ عظم کر سکتا ان کا بادشاہ اللہ دے ذکر تو بعد انہاں دا ذکر ہر دن یہ گلان کے مورا لگی ہیں آخری 2 شعر بن لگا من یعرف اللہ یعرف ولیتنا فالدین من بیت حدنا لہ الامم مفہوم ہے دا بادشاہ میں نے پتا تو حج کرنے کو نہیں آیا تیرا طواف کوئی نہیں ان کا کیوں نہیں میں اللہ دی قسم میں حج کرنا ہے آپ نے کعبہ صاحب نے فرزدق نے کیا تو کعبہ نو جان دیں نہیں تو کعبہ نو انہوں نے کہا جاننا کیوں نو سامنے چارے کٹھا نظر ہوں رہی ہیں اور وہ کہ برنالا نظر آ رہے ہیں سامنے میرے شاعر کہندہ تم نہیں جاندہ ان کے 10 کیویں نہیں جاندہ شاعر کہندہ میں یعرف اللہ جیڑا اللہ نو پہچانے جیڑا کعبے والے نو پہچانے جیڑا کعبے نو پہچانے ہو کربلا والے نو بھی پہچان دے 24 شعراں والے قصیدے دا 24 شعراں والے قصیدے دا آخری شعر پڑھنے کا شاعر نے بھی اپنے فن دی اخیر کر جڑی ایو القبائل لیست فی رکابہم اولیت ہذا اولہ نعم بادشاہ تو نہیں جان دا نہ جان پر میں نے گل دس تو پوچھ ان کا ساری دنیا تے وہ ملک وہ شہر وہ بستی وہ پنڈ وہ نگر وہ ڈیرہ وہ گلی وہ محلہ وہ قبیلہ وہ خاندان وہ کرانہ وہ لوگ 10 وہ کرانہ 10 وہ خاندان 10 وہ شہر 10 وہ پنڈ 10 وہ نگر 10 وہ بستی 10 وہ جنہ دے گلے وچ انہاں دی غلامی دا پٹانا چمڑدا تے ترجمے دا حق ادا کر دیتا شاہ بریلی نے امام احمد رضا خان کی کہندے نے تجھ سے در سے سگ سے ہے مجھ کو نسبت میری گردن میں بھی ہے دور کا ڈورا تیرا اس نشانی کے جو سگ ہیں
نہیں مارے جاتے، حشر تک میرے گلے میں رہے پٹھا تھے۔ میرے آقا حسین شب معراج، معراج شریف والی رات، معراج شریف والی رات مدینہ پاک تو نکلے 416 کلومیٹر مکہ پاک تو مدینہ شریف، تقریباً آپ نے 6-7 دن وچ سفر کیتا۔ آج بھی اگر کوئی پیدل چلے یا ایسے قافلے نال جائے جدے وچ تیز سواریاں بھی نہیں تے آستہ بھی نہیں تے بوڑھے بھی نہیں تے بچے بھی نہیں تے عورتاں بھی نہیں، اس طریقے سے آرام کرتا بھی جائے، کھائے بھی نمازاں تے ٹائم نمازاں بھی پڑھے، نیند تے ٹائم نیند بھی پوری کرے تے آج بھی 6 دن لگ دے، اس نہ تے 4.25 گھنٹے وچ بھی بس لے جاندی۔ مکہ پاک تو مدینہ شریف، مدینہ شریف آپ شبان دے شروع چاہے نا، شبان کا مہینہ بھی ٹھہرے، رمضان بھی ٹھہرے، شوال بھی ٹھہرے، ذوالقعدہ بھی مکہ شریف ٹھہرے۔ کربلا مولا وال جان تو پہلے 4 مہینے آپ مکہ شریف ٹھہرے۔ ذوالحج دے شروع وچ آپ نے سفر شروع کیا، کیونکہ خطاں تے خط آ رہے سن۔ یہ بھی خارجیاں نے اعتراض کیتا ہے، ناسبیاں نے، دیکھو جی حج سے رہتے سی 4-5 ذوالحج نو مکے تو جان لے نے تو 2 دن بعد حج شروع ہونے والے تے حج چھڑ کے تر پہ۔ ایسی بات کرنے والا اپنے منہ لگام دے بے، وہ کی سمجھتے آپ نو حج دی قدر نہیں، آپ نے اس تو پہلے 5 حج پیدل چل کے کیتے ہوئے۔ امام حسین نے 5 حج پیدل چل کے کیتے ہوئے، سواریاں ہوندیاں سندیاں پیدل چل کے 5 حج کیتے۔ ترے اس واسطے سانا ہے کہ پتہ لگ گیا سی آپ نو یزید نے حاجیاں دے روپ کچھ بندے بھیجے جڑے طواف یا صفا مروہ دی صحیح دے دوران اپنی کاروائی کرن تے کسی نے پتہ بھی نہ چلے، جے تھے وہ کاروائی کر جاندے کنو پتہ چلدا صابر کون نے تے جابر کون نے۔ آپ جانتے سن ایسے میدان میں صورتحال پیش آئے جتے زمین والے بھی ویکھن، اسمان والے بھی ویکھن، صبر تے کون ہے تے جبر تے کون ہے، حق تے کون ہے تے ظلم تے کون۔ 20 منزلہ مکہ پاک تو کربلا کنیاں؟ بستانی بن عامر، صفا، ذات راق، بطن رمہ، بعض العیون، خزیمیہ، زرود، ثالبیہ، زبالہ، بطن عقبہ، شراب، سرات، قادسیہ، مغیسیہ، عزیب الحجانات، بیزہ، زرحم، کسر بنی مقاتل، نینوہ، تے 20 منزل کربلا۔ درس صبر و رضا، سیرت حسینی اور سفر حسین، اس تے 2 باتاں سنو۔ دوسری منزل مقام صفات پہنچے تے اے ہوئی شاعر فرزدق جدا کے ذکر سنیا، انہاں نہ ملاقات ہوئی، حالات و واقعات کوفے دے حالات انہاں کو پوچھے، انہاں دسیا حالات دسے کہ انہاں لوکاں دیا زبانہ دے نال ہو سکتا ہے دل بھی تو وڈے نال ہونا، لیکن تلوارہ بنو امیہ دے نال نہیں، جڑا صاحب اقتدار ہوئے گا تلوارہ انہاں دیا او دے نال ہونا۔ تے سن کے جو حسین پاک دے منہ جو لفظ نکلے میں وہ تاریخی الفاظ سنان لگا، جے زندگی چگے سنے نے تے درالو نے تے ذہن چ بٹھا فرمایا للہ الامر یفعل ما یشاء کل یوم ربنا فی شان ان نازل القضاء بما نحب فنحمد اللہ علی نعمائه وهو المستعان على اداء الشکر فإن حال القضاء دون الرجاء فلم یعتد من کان الحق حقیقته وتقوى سریرته۔ اے آپ دے خطبے دا حصہ ہے، فرمایا فرزدق صاحب سارا معاملہ میرے سونے رب دے دستے قدرت وچے، جی میں میرا سونا رب چاندہ ہے اوہی ہوتا ہے۔ فرمایا ہر دن میرے رب دی شان نوی تو نوی تے اچھی تو اچھی۔ فرمایا جے حالات انجی ہوئے جی میں ظاہری امید تے اسی رب دے فضل تے شکر کرانگی او دی تعریف کرانگی، تے جے قضاء حالات دے وچ رکاوٹ بن گئی، فیصلے الٹ ہو گئے، حالات کچھ خطرناک ہو گئے، اے امام دا جملہ سننے واسطے میرا دل کر دے مجمع سبحان اللہ آکھیں۔
فرمایا جے حالات سخت ہو گئے من کان نل حق نیت ہو وتقوی سریرہ تو فرمایا اس بندے نو کی پرواہ ہے جدی نیت پاک ہے تقوی جدا لباس ہے انہوں نتیجے تے انجام ویکھن دی ضرورت ہے انہوں تے رب عرش اولادی رضا ویکھن دی ضرورت ہے تے پھر جدوں اگلی منزل تے آپ گئے نے نا جتھے حاکم مکہ دی طرفوں خط لے کے آپ دے بہنوئی حضرت عبداللہ بن جعفر تیار نے اپنے دونوں پتراں انہوں محمد یاد خط بھیجیا سی حاکم مکہ تے مور لا دیتی لکھ کے جناب مکہ شریف رہو کوئی میلی آنکھ نہ تہاڈے وال نہیں ویکھے گی میں ذمہ دار ہوں بعد وچ حاکم مکہ دا سکا بھائی یحییٰ بن سعید انہوں عبداللہ بن جعفر نال لے کے آئے امام حسین نو واپس لے آؤں دے آکے کیا جی آؤ تسی واپس کیوں نہیں آؤں دے فرمایا سفر جاری ہے دامن پکڑ لیا امام پاک دا دامن پکڑ کے دونوں ضد کی تھی امام حسین دے بہنوئی عبداللہ بن جعفر تیار اور حاکم مکہ دے پر آئی یحییٰ بن سعید انہوں نے کہا سن نہیں جان دینا آپ نے جڑا جواب دیتا میں سنان لگا جڑا جاگ دے وہ سبحان اللہ کی اے گلہ روز نہیں مل دی میرے امام نے فرمایا انی رئیت رسول اللہ صلی اللہ علیہ وسلم فی المنام قد امرنی فیہا بیامرن ونماد اللہ علیہ کانا اولی فقال وما تلک الرؤیا قال ما نحدثت بها احدا وما نمحدث بها حتی علقی ربی فرمایا میں خواب دے وچ اپنے نانا جان رسول پاک نو ویکھے آپ نے منوں میں کو حکم دیتے جڑا جاگ دے صرف وہ بولے گا آپ نے منوں میں کو حکم دیتے میں وہ دیتی عمل کرنے میں نتیجہ نہیں ویکھنا سفر نہیں ویکھنا صحبت نہیں ویکھنی میں وہ دیتی عمل کرنا دعا پوچھیا وہ خواب ہی دا چھڑ فرمایا ما حدثت بها احدا نان میں نے کسی سے بیان کیا ہے وما انا محدث بها احدا نہ کسی سے بیان کروں گا نہ خواب دسیا نہ دسنا اور آزے جی قدو تک نہیں دسنا حتی اولکی یا ربی رب کریم نہ ملاقات ہون تک میں نہیں دسنا جدو میری میرے رب نہ ملاقات ہو جائے گی نا پھر جڑا پوچھے گا میں دس دیا گا کسی نے ہو گل پوچھی سلطان العارفین حضرت سلطان باہو علیہ رحمہ گولو جی تسی کچھ ساڑھے پلے پاؤ تے آپ فرمان دینے عاشق اصلی اوہو جینا عاشق اصلی اوہو جینا قتل محبوب دے مننے قتل محبوب دے مکھ نہ موڑے تے سنگ نہ چھوڑے توڑے سے تلواراں کھنے جت ولوے کھراز ماہی دے وہ لگ جائے اسے بننے کچھ بندے سلطان باہو نے کہنے لگے جی تنہ مصریہ میں سچے عشق دا ذکر کیتا جائے چوتھے مصرے وچ کسے سچے عاشق دا حوالہ بھی دیو تے سلطان باہو نے دے جا چوتھا مصرہ کیا ہے یہ سمجھ آوے تے چھل لوے زبان اللہ دی سلطان صاحب فرمان دینے سچا عشق حسین دا باہو سر دے راز نہ پنے میدان کربو بلا ڈیرہ لایا اللہ اکبر سبحان اللہ و بحمدہ سبحان اللہ العظیم اوکھے مشکل پیڑیا چو گدر کے تجدو کربلا مولا 10 محرم دی صبح طلوع ہوئی باقاعدہ یزیدیاں دی طرف دعوت سی حسین یا بیعت کرو یا لڑنے واسطے میدان چ نکلو تو جڑا طریقہ سی اس دور چ لڑائی دا جڑا طریقہ سی ایک بندہ نکلدا سی ایک ادھر
اور مولا علی نہیں سن نکلے جدوں خندق ٹپ کے آ گیا سی عمر ابن عبد ود جنگ خندق جڑی ہوئی سرکار دو عالم تشریف فرما سن تے اس ظالم گھوڑے تے بیٹھ کے دوروں دوڑا کے خندق ٹپ کے آ کے للکارن لگ پیا مسلماناں تے سارے لوگ حیران کتنا دلیر ہے کتنا بے باک ہے تے مولا علی نے رسول اللہ وال ویکھے نا اکھاں نال اشارہ کر کے اجازت منگی ضرور جاواں میں چاہنا حسین پاک دا دل بھی خوش ہو جائے گا میرے ابا جی دی گل بھی ہو رہی ہے او جگہ تے مٹی پوٹ کے ٹھیر لگے سن جتھے تازہ مٹی دا ٹھیر ہوئے نا اتھے کو دوڑے اچھلے کودے تے کٹا اٹھ دے سمجھ دے جب مولا علی دا ادھنا مقابلہ شروع ہوا تے گرد و غبار اٹھیا اینا گرد و غبار تم گیا اینا گرد و غبار تم گیا جھپٹنا پلٹ کر جھپٹنا اینا گرد و غبار اٹھیا نظر نہیں آندا وچ فاتح کون مفتوح کون غالب کون مغلوب کون قاتل کون مقتول کون نظر نہیں آندا بیگانے اپنے بندے دے بارے پریشان اہل ایمان علی دے بارے پریشان اچانک ایک آواز اٹھی اللہ اکبر اہل ایمان دے سینے ٹھر گئے کیونکہ اللہ اکبر تے اللہ والے نہیں آکھنا سینا کافر تھوڑا آکھنا سینا جدو گرد و غبار بیٹھی سب نے ویکھیا کافراں بھی ویکھیا اہل ایمان بھی ویکھیا کافر قتل ہو چکے ہیں تے مولا علی دے سینے تے چڑھ کے بیٹھے نے او دا سر کٹن لے سر کٹ کے نہ خندق تو پار کافراں وال سٹیا مولا علی نے تے مصطفیٰ وال ویکھ کے خوش ہو کے ایک شعر پڑھیا سی مولا علی نے جی آنکھوں تے وہ شعر سنا دیں او شہید کربلا دی ابا جی دا شعر سنا دیں ناصر الحجارت من صفاحت رایہی ونصرت رب محمد بسوابی او عرب دے سلطان نے انہاں عربی چی پڑھنا سی انہاں کوئی سرائکی جو تھوڑا پڑھنا سی ناصر الحجارت من صفاحت رایہی آپ فرماندے نے بیوقوفی دی وجہ تو پتھر دے ربان دی مدد کرنا ہے تے مولا علی فرماندے نے مینوں میرے سونے رب نے عقل دیتی ہے علم دیتا ہے میں علم تی عقل کو فائدہ اٹھا کے اج خندق دے کنارے میں محمد دے رب دی مدد کی کتنے نے لوگ جڑے کہتے ہیں خدا تو سوا کوئی مدد نہیں کر سکتا مولا علی دا فرمان ہے تم بم بن کے انہوں نے دل میں گھرے گا مولا علی سرے ہم فرمان دے میں محمد دے رب دی مدد کی دیئے اے پتھر دے ربانی مدد کرنا آیا سی میں محمد دے رب دی مدد کرنا آیا سا اے ہار گیا ہے میں جد کے جا رہا سر نور دے سیرے نے پیرا نام علی تیرا علی رتبے بھی تیرے نے ایک ایک کر کے میدان کربلا میں 71 جانا دے نظرانے امام علی مقام نے پیش کر دیتے تے ہمتیں نہیں 56.5 سال عمر مبارک ایڈا لمبا پینڈا کیتا پکھیاں پیاسیاں بھوک پیاس تے دکھاں تے صدمے وکھرے پٹھیاں لکڑیاں دا بودھ چکنا اوکھے تے پھر لاشاں تے سکے پراماں تے پتراں تے پانجیاں تے پتیجیاں دیاں ایک دو بھی نہیں 71 لاشاں جنہیں چکیاں ہون تے ہن آخری ویلے سیدزادیاں نال بیٹیاں نال محرمات نال ازواج نال سلام کہہ کے جدو ترے ہون گے تے میدان کربلا جدو آپ گئے نے نا تے تمیم ابن کعب دا مقابلے چاہیا انہیں اپنے تعارف جملے بے شمار کہے تے فرمایا تو تے اپنا تعارف کروا لیا ہے میرا تعارف بھی سن میں کون ہاں جڑا علی دے پتر نے اپنے تعارف وچ شعر پڑھے نے میں وہ سنان لگا جڑا جاگ دا جنہیں سننے نے صرف وہ سبحان اللہ بولے یوں بیان کرتے ہیں سنی داستان اہل بیت کی فرمایا انا ابن الذی قد تعلمون مکانہ ولیس علی الحق المبین تہاؤ علیس رسول اللہ جدی و والدی انا البدر ان حل النجوم خفاؤ
ألم ينزل القرآن خلف بيوتنا صباحا من بعد صباح مساء ينازعني والله بيني وبينه يزيد وليس الأمر كما يشاء. ترجمہ امام پاک فرماتے ہیں میں او دا بیٹا جدھر رتبے میں جان دے ہو پتر بھی ہوتے تھا مولا علی دا پتر کتنا عظیم پتر فرمایا میں او دا پتر ہاں جدھر رتبے میں جان دے ہو. آج تیز ہوا چل دیا نے پہیاں گردوں کو باہر کٹا مٹی چہریاں تے امامے تے لباس تے خیمیاں تے سواریاں تے سواراں تے ہتھیاراں تے کٹا جم گیا ہے ہر شہر تے کٹا پہ گیا ہے پر میرے رشتے دی عظمت تے کٹا نہیں پہ سکتا. میں جدہ دوتا جدہ پوتا جدہ پترہ جدہ پتیجاواں جدہ پائیاں میں جس نبی دا نواساواں میں جس ماں دا بیٹاواں میریاں رشتہ داریاں ہو گئیاں نے دنیا دی ہر شہر تے کٹا پہ سکتے میریاں رشتہ داریاں تے کٹا نہیں پہ سکتا. تو پھر کی فرمایا کہ اللہ دا رسول میرا والد نہیں یہ تھے والد بھی حضور نے کہہ گئے کہ اللہ دا رسول میرا والد میری جد نہیں تارے چھپ بھی گئے لے نا تو میں 14ویں دا چاند بن کے چمکاں گا. اے شان حسین انہوں دی بے بسی بیان کرنے والے کر کچھ نہ سکے کر کچھ نہیں سکتے پھنس گئے اے ہو جا ذکر کرنا حرام دماں جہنم دے بادشاہ محبوب خدا دے کندیاں دے بیٹھنے والا شاہ سوا او حسین جی دے پیر اللہ دے عرش تو اونچے ہو کی سمجھ دو جو بیان کرتے ہیں سننی داستان اہل پیر فرمایا تیسرے شعر سے فرمایا کیا قرآن ساڑھے کر دے پچھواڑے نہیں اترے پچھواڑے تو مراد پردے کہ پردے نل قرآن ساڑھے کر چ نہیں اتریا صبح دے ویلے دوپہر دے ویلے شام دے ویلے. چوتھے مصرے سے فرمایا اللہ دی قسمیں یزید میرے نل چگڑ دے میرے امام ثابت کر دیتے چگڑا لو اسی نہیں یزید چگڑ دے پر جمیں او چاند ہے لیس الامر کما یشاؤ جمیں او چاند ہے ہوئے میں نہیں ہوں جانا ہوئے میں نہیں ہون دیاں گا کنبہ کیسے خاندان کیسے سب کنبے ہاں چو کنبہ جو آلائے زمانے تے لکھ ہار دروداں دے پنج تن دے گھرانے تے پنج تن دے گھرانے تے پنج ماں جنہ دی جنت دی ملکہ کہلان دیئے ہر عظمت خود چل کے جدے پیرا جان دیئے پکھاں دکھاں تے شکرانے ہر تسبیح دانے دے پنج تن دے گھرانے دا نوکر کہلان دا ہاں سرکار دا میں صدقہ منگ دا ہاتھ کھان دا ہاں بیتی زندگی سیدہ دی سچی شان سنانے دے. تمیم ابن کابتہ نے وہ 17 مرتبہ تلوار چلائی آپ نے سارے وار ناکام کر دیتے 10 کے فرمایا میرے ہاتھ میں ذوالفقاری یہ مولا علی دی تلوار دا لقب زو دا مانا والا فقار فقرہ دی جمع فقرہ دا مانا جوڑ ذوالفقار دا مانا جوڑاں والی ذوالفقار دا مانا کی مطلب یہ وجدی ایک جگہ تے بھی بندے دے ایک جسم میں 360 جوڑنے ہر بندے دے جسم کنے یہ وجدی ایک جگہ تے بھی 360 جوڑ سارے ہی وکھرے وکھرے ہو جاندے کیوں یہ جوڑاں والی انہوں ذوالفقار کہندے دے جڑے سارے جوڑی وکھرے وکھرے کرتے ہیں
فرمایا تو تے وار کیتے نا تے میں 10 کے تلوار چلان لگا. میرے امام فرما دے میں دوجی وار نہیں چلانی. اس تلوار دی توہین ہے جے دوسری مرتبہ ماران دی. اس تلوار دی توہین ہے جے دوسری مرتبہ ماران دی. کو مرتبہ ہی انج درمیان جو کٹ دیتا. ادھا ادھر تے ادھا ادھر تے گویا سینہ تان کے فرمان دے ان کے تو حسین سے لڑ سکے تیری عقل کا پھیر ہے. تو یزیدی لومڑی میرا باپ خدا کا شیر ہے. تو یزیدی لومڑی میرا باپ خدا اشرف و اکرم ہے میرا نانا کائنات میں. عظمت دارین کی ہے کنجی جس پہ ہاں. تمیم ابن کعب تھا, جابر ابن قاہر کمی اور بدر بن سہیل, تینوں بندے کلا کلا او سی جڑا ہزار بندے دی برابر تنخواہ لیندا. تینوں ہی کٹ کے رکھ دیتے امام پاک. پھر فرمایا ابن سعد ہوں آپ آ جا, او یزیدی لشکر دے کمانڈر آپ آ جا, او اونچ باندھا پھرتا ہے. تے لوکاں ویکھیا تے چشمے فلک پکار اٹھی کرو کربلا دے شہیدان دا چرچا. اے دین نبی دی حیاتی دراد شہداء اسلام سب دی قدر نے شبیر سارے شہیدان دا نازے. پھر جب کلا بندہ بہادری دے جوہرے ہو جے بکھائے کہ زمین والے کی اسمان والے بھی داد دی چکے. قدرت المنظور مصطفیٰ دا انتظار بھی ود گیا, مرتضیٰ دا انتظار بھی ود گیا, حسن مجتبیٰ دا انتظار بھی ود گیا. کوثر دے جام لے کے کھڑے راہ بیکھ رہے تے ہوں کلا کلا مقابلے چ نہیں آ رہا. ابن سعد نے کیا ہوں سارے دے سارا لشکری یک بارگی تیر برساؤ. جب چاروں طرفوں تیران دا می پہن لگ گئے. میرے امام سواری تو الگ ہو گئے کہ سواری نو جنہیں تیر لگ چکے نے زیادہ نہ لگا. انہیاں تکلیفاں زخماں امتحانہ دے باوجود بھی توانائیاں سمیٹ کے رب دی بارگاہ سجدہ ریز ہو گئے. تے پیغام کی دیتا میرے تیرے نا ساڑیاں ہون والیاں نسلان دینا قیامت تک پیغام کیے. شمشیر بکاف قاتل ہو کھڑا, امام رہا سجدے میں پڑا, کہتی ہے زمین کرب و بلا اس شان کا سجدہ کھیل نہیں. تے جی انہوں نے نمازہ نہ لینا پیار ہے. جمعہ دا زین ہوئے رب موقع امید دن گئے. جمعہ دا دن نصیب ہویا. حضور دی حدیث ہے جڑا جمعے دے دن یا جمعے دی رات نو فوت ہویا, قبر دے سوال و جواب تو فارغ ہے. تے جڑا اگئی جنت دا بادشاہ ہوئے جمعے دا دن. تے بابا بلے شاہ کی کہنے نے قصور والے جمعے دی ہور بہان. بابا بلے شاہ لکھ دینے جمعے دی ہور بہان. بولو جمعے دی ہور روز جمعے دے بخشیاں گئیاں میں جیاں گنہا. جمعے دی ہور پیروار روزے تے جاواں, سب پیر پیغمبر مناواں. جب پیادہ میں درشن پاواں ہو جاواں سرشار. جمعے دی ہور تے قدرت نے کی دوام عطا فرمایا. آخر بات حافظ اماد الدین ابن کثیر نے البدایہ و نہایت نقل کیتا ہے. پوریاں 14 جلدہ تے مشتمل عربی موجود ہے میرے کل کتاب. انہوں نے نقل کیتا ہے کہ واقع کربلا تو بعد کچھ عرصہ بعد کچھ مہینے بعد ایک عاشق امام عالی مقام دا کربلا مولا آیا. آپ دی قبر دی زیارت کرنا ہے. قبر نہ ملی, قبر دا نشان کوئی. کسے کل پوچھے آپ نے سنے ہیں تھے نبی پاک دا نواسا شہید ہو کے دفن ہویا قبر کی تھے. قریب کچھ رواحہ سے انہوں پوچھے انہوں نے کہا بھی اسی ہوں قبر نہیں دا سکتے. کیا جڑا کول پینڈے نا غادریہ, غین الف زواد رے یہ ہے غادریہ, اس پینڈ دے لوکاں نے آگے دفن کیا سی.
انہیں کہا گل دس قبر کتنے بھی؟ انہیں کہا میں نے پتہ ہی نہیں، پکی گل میں نہیں دس سکتا کہ کیوں؟ انہیں کہا کچھ دشمنہ نے ارادہ کیتا امام پاک دی قبر پٹ کے تے آپ دی توہین کری لی. اکو استغفر اللہ. وہ پینڈ دے لوگوں سنیا تھی لرز گئے، کہنے لگے اگے ظلمہ کوئی کمی رہ گئی، اگے ظلمہ کوئی کمی رہ گئی، ہن قبر پٹن دا پروگرام بنا لیا. وہ پینڈ دے لوگ آئے تے راتوں رات امام علی مقام دی قبر تے پانی روڑ کے ریتلی زمین سے پانی روڑ کے نا تے قبر دا نشان غائب کر دیتے. اونج قبر دا نشان مٹانا اچھی گل نہیں، پر انہاں دی نیت اچھی سی تے گل مک دیئے نیتاں دی. انہاں قبر دا نشان مٹا دیتا تو دشمن نہ قبر لبے نہ پٹے. وہ چرواہ اس عاشق نو کہندا ہے بھئی ہن میں تینوں پکی نہیں دس سکتا. وہ کہندا نہیں دس سکتا تے نہ صحیح میں آپ ہی لب لینا. یہ البدایہ بن حیات الفاظ نے فَجَعَلَ يَأْخُذُ قُبْضَةً مِنَ التُّرَابِ فَجَعَلَ يَشُمُّهَا. وہ ایک پاس سے شروع ہویا وہ عاشق، انہیں مٹی پھڑی انہیں سنگیا، پھر سر پھیرے مٹی رکھی، پھر اگے، پھر ادو اگے انج کردہ کردہ جدو اتھے گیا نا جتے آپ دی قبر سے اتھو مٹی پھڑی تے نک دے کول بھی نہیں کھڑی تے خوشبوواں دی لپٹاں پھیلی مٹی رات کے کی کہندا ہے جو انہیں کیا وہ لفظ نہ لگا جنہیں سننے نے سبحان اللہ لگا بے ابی انت و امی ماتیا بکواتی کا تربتوں کا. میرا باپ بھی حسین تیرے تو صدقے، میری ماں بھی تیرے تو صدقے. یہ زاری زندگی وچ زندہ سو ادوی خوشبوئیں پھیلاندے سے تے شہیدوں کے کربلا دی مٹی ہے چلے گئے ہو تے اج قبر دی مٹی دی خوشبو سن رہی ہے آپ پھیرے. منزل عشق کا کرینہ حسین ہے اور جمال مصطفیٰ کا آئینہ حسین. چمن نبی کا مہکتا ایک پھول ہے شبیر، اسلام مندری ہے تو نگینہ حسین ہے، اسلام مندری ہے تو نگینہ. حسین خوشبو والے، آپ دی قبر خوشبو والی، آپ دی یاد خوشبو والی، آپ دی نسبت خوشبو والی، آپ دی آل خوشبو والی، آپ دی اولاد خوشبو والی، آپ دا ذکر خوشبو والا، آپ دی بات خوشبو والی، آپ دی صورت خوشبو والی، آپ دی سیرت خوشبو والی. اللہ تعالیٰ اس مسجد دیا رونقاں اضافہ فرمائے. مسجد خطیب و امام، انتظامیہ، نمازی، آل محلہ، بانیان محفل اللہ کریم سب نو دین دنیا آخرت فوز و فلاح عطا کرے. برادر سرور صاحب دی والدہ مرحومہ دے درجے بلند کرے. ساڑھے سب فوت شدگان رشتہ دار ماں باپ چو رشتہ داراں چو پہنا پائیاں چو ملے داراں چو ماضی قریب یا بعید ویت جو فوت ہو گئے اللہ کریم مکہ مدینہ دا صدقہ گنبد خضرہ دا صدقہ کربلا محلہ دا صدقہ سب دیئے قبران جنت باغ بنائے. وآخر دعویٰ یا الحمدللہ رب العالمین.